اج کسی دے گھر بیٹی پیدا نہ ہوئے اج سارے پتر ہی عطا کر دیتے جان اج سارے بچے ہی عطا کر دیتے جان اج سارے بیٹے عطا کر دیتے جان کیوں یا رب العالمین اج خاص اہتمام کا دے واسطے وے رب العالمین نے فرمایا اہتمام اج اس کام واسطے کرنا پیا وہ لال جڑا یا امینہ دے بیٹے آن والا ہے وہ رحمت للعالمین ہے اج دی رحمت دا تقاضا ہے اج او دے میلاد تے کوئی ماں روندی نہ کوئی ماں روندی نہ ہوئے اج ساریاں نو بیٹے مل جان اج ساریاں دے گھر میرے محبوب دے آن نال خوشیاں خوشیاں آ جان اج بہاراں آ جان اج ہر پاسے بہاراں دیاں بارشاں ہو جان خوشیاں دے میہ پے جان اس واسطے اج میری رحمت دا تقاضا ہے اج ایک اور تقاضا ہے میری رحمت دا یا اللہ ہو کی یہ فرمایا اج سارے ملاد دے لمیاں دے ویلے ملاد دے باسعادت دے ویلے میرے محبوب دیاں ہوندیاں خوشیاں دی وجہ تو اج جنت دے سارے دروازے کھول دیتے جان تے جہنم دے سارے بند کر دیتے اج رحمت للعالمین آ رہا ہے اج جنت دے بوئے کھول جان جہنم دے بند کر دیتے جان یا اللہ یہ بھی کم ہو گیا ہے اور بچیاں دی عطا والا بھی تیرا آرڈر یا رب العالمین پورا ہو گیا ہے حضرت سیدہ آمینہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما رہیاں نے فرما دیاں نے ویلا جدوں نیڑے نیڑے آ رہا ہے میرے اللہ نے میری آنکھاں کو حجاب اٹھا دیتے میں نظر دوڑائی چاروں طرف نظر دوڑائی اور میں ویکھیا کیے چار جھنڈے یا چار جھنڈے لگے ویکھے نے ایک مشرق وچ لگا ہویا ہے ایک مغرب وچ لگا ہویا ہے ایک رب دے گھر دی چھت تے لگا ہویا ہے وَعَلَمًا بِالْمَغْرِبِ وَعَلَمًا عَلَى ظَهْرِ الْكَعْبَةِ ایک مشرق وچ لگا ہے ایک مغرب وچ لگا ہے ایک رب دے گھر دی چھت تے لگا ہویا ہے یا اللہ مشرق والا مغرب والا انی دور کیوں لوائے نے فرمایا انی دور لوا کے دسنا پیا اے آمنہ دے ویڑے آن والا